प्यार चाहिए अली तो सानू प्यार चाहिए प्यार चाहिए अली तो सानू प्यार चाहिए प्यार चाहिए बाबा जी अली तो सानू प्यार चाहिए مدینے دا توجہ ہے مکے دا شہر جمعے دا روزے کائنات نبی عمران دی حویلی ہے جھولی پھیلا کے اللہ نو آکھا رحمان اللہ اپنا وعدہ پورا کر او وعدہ کیڑا پورا ہوئے ہاں بھائی میرے خدا یا میری میں زور کر دو او بینو غمخار چاہی دے پیار چاہی دے سنسار تھوڑے سے بھی کر مٹھا کرو جی جو گونج زیادہ پیان دیئے تے گونج پتہ نہیں پہ لگ دا تھوڑے سے بھی کر جی بسم اللہ واہ بھائی واہ اللہ دنیاں کرے غازی رنگ لاوے اللہ وسیرت دے وے اللہ بچیاں دیاں یاتیاں درا فرماوے والدین نصیب ہوویں اے نیازاں قبول ہوویں اج شعر تے اگاں دے نام ہونے شروع کر دتے نہیں تے تھک پونے تے شعر سونے سونے میں سناونے جے دا وعدہ کیتا وی او مینوں غمخار چاہیدا اے اللہ بادشاہ غمخار بھیجا کیویں توجہ ہے بھائی غمخار چاہیدا اے سنسار چاہیدا اے پیار چاہیدا اے ایندے نال کافی جڑنے تے پوری توجہ شعر پہ سنوے نا ہاں بھائی تیرا رب گورا میں وعدہ ہے اللہ توڑیاں دیاں دعا فرماوے بابا جی دعا لڑنی ہے
توجہ فرماؤ، علی بادشاہ چوف کعبہ چائے کائنات دے نبی نے ہتھاں تے چایا، نقش رلائے، ہاتھ میڈے وانگو، پیر میڈے وانگو، چہرہ میڈے وانگو، زبان میڈے وانگو، وجود میڈے وانگو، اللہ بادشاہ فرمائے میرے محبوب گھر میڈے آئے، نقش اپنے نال چ رلائے نہیں، میرے کول تا پچھیاں کہندے وانگو، رحمان اللہ دس کہندے وانگو، اللہ بادشاہ فرمایا غور نال وے، کان اذن اللہ، اکھ عین اللہ، زبان لسان اللہ، چہرہ وجہ اللہ، بس رحمان اللہ، نبی پہ سن دے نہیں، سارا اپنے نال چلا لائے، تیرا محبوب یہاں گھر تیرے کھلوتا، مولود کعبہ نو ہتھاں تے چائی کھلوتا، اسے مولود کعبہ دا علی دا واسطہ دینا، کچھ گنجائش کر، کچھ رعایت کر، اللہ بادشاہ فرمایا تو منو بڑا ہی پیارا ہے، چلو تیرے واسطے گنجائش کر دینے، ہم 50-50 کر لیں دے، ادھا تیرا، ادھا میرا، اچھا کیویں 50 ہوئے بھائی، پہلی لائن توجہ ہے جی، پہلی لائن ایک دے حصے دی، دوجی لائن دوجے دے حصے دی، ہن پوری توجہ شعر پہ سنو نا، ہاں بھائی، تے نور نال بڑے آئی دا نور پر بجے تھک پیا بھائی، اللہ دوڑی کرے، ہاں بھائی، تیرے نور نال بڑے بڑے نور نال بڑے ادا، نور تیرے جیسا ادا، چہرہ میرے وانگو چاہیے، پیار چاہیے، سانو پیار چاہیے، کیا بات بھائی، وال نالو بریک، تلوار نالو تیز کری جا پلے سرات، ہر کوئی آسی اپنے اپنے امال دکھے سی، دے پار لنگ سی، ایک ٹولا سی، آواز آسی، واقعی فہم رک جاؤ، کیوں روکا گیا ہے، منطقی آدمی آئے، ہر لفظ مخرج نال ادا کیتا ہے، نمازاں پڑھیاں روزے رکھے نہ پودیاں، نمازاں ہار دے روزے، باب ناصر حسین شاہ اوراں فرمائندے ہوندے آ، نمازاں پڑھ پڑھ کے ساڈے متھے اٹھ دے گوڈے آر ہو گئے، کدی کئی کئی غلط انہوں کی یاد کرنی چاہیے، وہ فرمائندے ہیں نمازاں انج پڑھیاں، نمازاں پڑھ پڑھ کے ساڈے متھے اٹھ دے گوڈے آر ہو گئے، اساں کیوں روکا گیا ہے، اساں منطقی آدمی آئے، ہر لفظ مخرج نال ادا کیتے، چھ چھ مہینے دے مسلسل سفر کیتے، کنڈاں تے وزن چائے، فٹ پاتھاں تے راتاں گزاریاں، گلاس دی لوڑ ہی نہیں بنی، لوٹے نال طہارت ہی کیتی ہے، لوٹے نال پانی بھی پیتے، اذان آندی ونیا دیر نہیں لین نس لیندے دوڑ پاؤندے سے، محسوس ہوندا ہی وڈے برا دا چولے، چھوٹے برا دی شلوار، کیوں روکا گیا ہے، امال نامے کاغذ چیک کراؤ، کاغذ چیک کراؤ، کاغذ ساڈے ٹھیک ہے، امال نامے چیک کرو، درمان جنک دے کے گل کڑی کر سے، نام بھائی بے شک تو ہاڈے آلہ امال ہن بات اللہ دن کرے گا دی رنگ لاوے، ہاں بھائی بے شک تو ہاڈے آلہ امال ہن مثالی ورکا سارا خالی، بے شک تو ہاڈے آلہ امال ہن مثالی، دیکھ دے علی دے ہو بدار،
ਚਾਹੀਦੇ, ਹਲੇ ਦਾ ਸਾਨੂੰ ਪਿਆਰ ਚਾਹੀਦਾ।